اللہ نے فرمایا او جڑے نبی دے نال نہیں او جڑے نبی دے نال نہیں ابو بکر صدیق دے جاتے ہووے ابو بکر صدیق بچپن وچ بھی نبی دے نال نے جوانی وچ بھی نبی دے نال نے بڑھاپے وچ بھی نبی دے نال نے کار وچ بھی نبی دے نال نہیں گلی وچ بھی نبی دے نال نہیں بازار وچ بھی نبی دے نال نہیں محلے وچ بھی نبی دے نال نہیں ہجرت وچ بھی نبی دے نال نہیں غار وچ بھی نبی دے نال نہیں اج مزار وچ بھی نبی دے نال نہیں آسان کر گیا کھاں انج تے میرے نبی دا سایہ کھائی نہیں لیکن جڑا میرے نبی دا سایہ بن کے میرے نبی دے نال نال ریا او دا نام ابو بکر صدیق اج دی بڑی خوبصورت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ملک ہاؤس دے اندر انعقاد پذیر ہے اور مسلسل رابطے دے اندر رہی مقام جناب بھائی محمد علی صاحب اور انہاں دے نال نال مقام جناب ملک عمران صاحب مسلسل رابطے دے اندر رہی انہاں نے محبت فرمائی اور تمام ملک برادران جنہاں دے نام میں نہیں جاندا حضور ضرور جان دے نہیں اللہ تعالیٰ سب دی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے میرے مسلک دے تاج میرے مسلک دی جان میرے مسلک دی آن شان ماشاءاللہ علماء کرام میرے دائیں بائیں بیٹھے نے گرامی قدر حضرات جڑے میں انہوں نے دو موضوع دیتے نے میں انشاءاللہ العزیز او دے ہوتے رہ کے جیمیں نہ فرمائش کیتی ہے میں انشاءاللہ سنا کے اجازت چاہوں گا گرامی قدر حضرات اللہ نے فرمائے ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم گرامی قدر حضرات اللہ نے اس آیت دے اندر فرمایا کہ تواڈے وچوں ایک جماعت سی جنہاں نے ایک بڑا بڑا بہتان لگایا اے اللہ نے انج کیوں فرمایا اے دا شان نزول سماعت فرماؤ میں سب تو پہلا گل کرنی ہے جڑا مینوں انہاں نے عنوان دیتا عشق دی نگری دے تاجدار عاشقاں دے سردار صداقت دا تاجدار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی شان دے اندر آپ دی بارگاہ دے اندر کچھ ارگمان نیاز پیش کرا کہ حاضر لگواواں گے گرامی قدر حضرات اللہ نے اس آیت دا کیوں شان نزول فرمایا ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال قافلے دے نال روا دوانے کملی والے آقا دی عادت مبارکہ اے ہوندی سی جدوں بھی کسے سفر تے روانہ ہونا تے اپنی ازواج مطہرات دے وچوں ایک اپنی بیوی دا انتخاب کر دے جی میں قرآن اندازی کیتی جاندی سرکار جس عورت دا نام نکلدا جس بیوی دا نام نکلدا او دا انتخاب کر کے نال چل دے گرامی قدر حضرات سرکار قافلے دے جا رہے قافلہ نال جا رہے اما عائشہ نال لے اما عائشہ ایک پال کی ڈولی دے اندر جا رہے ایک جگہ تے جا کے قافلے نے قیام کیتا ٹھہریا اما عائشہ نو حاجت ہوئی اب حاجت واسطے گئیاں دور جا کے نا اپنی حاجت پوری کر کے او آپ نو پیشاب دی حاجت تے او کر کے جدو واپس آن لگیاں نا تے آپ نے دیکھا کہ میرا ہار گم ہو گیا ہے اپنے ہار نو ڈھونڈن واسطے دوبارہ گئیاں تے جیویں ہی واپس آئیاں تے آکے دیکھا قافلہ چلا گیا ہے جنہ پالکی اٹھائی اور پالکی اٹھان والی اور محسوس ہی نہیں وہ کہندے نے کہ آپ دا اتنا وزن ہے اگر آپ پالکی دے اندر بیٹھ دیاں نے تے پھر بھی اگر نہیں بیٹھ دیاں تے پھر بھی اتنا ہی وزن محسوس ہوتا ہے آپ فرما دے نے سانوں پتہ نہیں چلدا کہ اما عائشہ بچے بیٹھیاں نے کہ نہیں بیٹھیاں اتنا ہی آپ دا تھوڑا وزن اما عائشہ نے دیکھا قافلہ چلا گیا جڑے ویلے قافلہ چلا گیا تھے آپ اتھے بیٹھ گئیاں ٹھہر گئیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ اے ہوندی سی کہ جدو قافلہ چلے جاندا تھے قافلے دے آخر تے ایک صحابی دی ڈیوٹی لگائی ایک انسان دی ڈیوٹی ہوندی سی اور صحابی دی ڈیوٹی اے ہوندی سی کہ اگر کسی دی کوئی چیز گر گئی کوئی چیز رہ گئی تے قافلہ چلا گیا تو ساں پیچھو چیز لے کے قافلے دے نار لائیں اور صحابی ٹوڑے ٹوڑے آئے تے ویکھے اما عائشہ کتاب دے اندر اما عائشہ نے پردہ کیتا ہویا انہیں اما عائشہ نے پہچان لیا تے آکے عرض کردہ ہے تسی اما عائشہ اما عائشہ فرما دیا نے میں ہاں تو جی تو علاوہ کوئی جواب نہیں دیتا میں او دے نال چل دی سرکار دے قریب آگئی بس اختصار دے نال عرض کراں لوگاں نے منافقہ نے گلہ کیتیاں اور گلہ جڑو اے ہویاں کہ اونا گلہ دے بچو گل اے وے
کہ اما عائشہ معاذ اللہ سمہ معاذ اللہ اما عائشہ ٹھیک نہیں اس شخص دے نال گرامی قدر حضرات ایک گل بڑی لمبی چوڑی ہے میں بس اس آیت دا شان نزول بیان کر رہے ہیں اے دا ہی سہارا لے کے میں اپنے عنوان والے آ رہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بیوی تے الزام لگا اللہ نے یار تے اتے قرآن نازل فرما کے یار نو تسلی دیتی اور اما عائشہ دی پاکی نو بیان فرما دیتا انہوں پڑھئے قرآن جے بولو سبحان اللہ تھوڑی جی کوشش کرو تے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جیڑا ہاتھ نہیں چوکو دا نال دا سہارا کراوے تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ میرے دائیں بائیں علماء کرام بیٹھنے میں دعا کرنا اے آمین بولن میری دعا جلدی قبول ہو جائے یا اللہ جیڑا قرآن باسے دو میں ہاتھ چوکے سن دا ٹل لا کے سبحان اللہ بولے مدینہ طیبہ چلا جاوے یا اللہ جیڑا ہور اچھا بولے اپنی امی تے ابو دوں ادنال عمرہ کرنا چلا جاوے یا اللہ جیڑا ثابت اچھا ہاتھ چوکے سن دا ٹل لا کے بولے آج رات نو آنکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے تو یا اللہ جڑا ہور اچھا بولے تو سا کون کہنا فیقون ہو جانا ہے یا اللہ جڑا سب تو اچھا ہاتھ چوکے سب تو اچھی آواز نال بولے انہوں جاگ دیا اکھانا حضور دی زیارت نصیب فرما دے حضرات کرامی ہن اے میں ذوق رکھو تو سنو قرآن اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رشاد فرمایا ان الذین جاؤ بالافک عصبۃ منکم اللہ نے فرمایا جنہ بہتان لگایا اے تواڈے وچوں ہی ایک جماعت ہے اللہ نے فرمایا انہاں نے بہتان لگایا انہاں نے بہتان لگایا مایا شاد آؤ جا کے رب دی بارگاہ سے عرض کریے یا اللہ اوتھے تیرے نبی حضرت یوسف علیہ السلام اونا تے بہتان لگا تے ایک چھوٹے جے بچے نے گواہی دیتی ہے تے بچہ بول کے آخنا دی دے مصر ہے جے یوسف علیہ السلام دا قمید گو پھٹے آئی تے زلیخہ سچی تے یوسف ماد اللہ جھوٹے نہیں تے قمید پچھو پھٹے آئی تے زلیخہ جھوٹی ہے یوسف علیہ السلام سچے نہیں یا اللہ حضرت یوسف سے بہتان لگائی تے گواہی چھوٹے جے بچے نے دیتی حضرت عیسیٰ علیہ السلام دی ماں مریم انہاں تے لوگاں نے بہتان لگایا تے گلاں کی دیاں اے مریم تیری تے حد شادی نہیں ہوئی تے اے بچہ دسو کتھوں آگے آئی تے آپ نے بچے وال اشارہ کر کے آکھے میں نہیں بولنا اے بچہ بول کے آکھے گا تے بچہ بول کے آکھ دے میں اللہ دا بندہ ہوں اللہ دا نبی اللہ نے میں نو کتاب عطا کی تھی گرامی قدر حضرات توجہ رکھے آجائی میں جملے دے قریب لے آیا ہوا جے نبی تے بہتان لگے گواہی چھوٹا جا بچہ دے دندہ ہے جے نبی دی ماں تے بہتان لگے نبی بچپن بیچی گواہی دے دندہ ہے اردی کی تھی یا اللہ اے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی آشا تے بہتان لگائی ایتھے تے گواہی نبی بھی دے سنگ دے نہیں ایتھے صداقت دے تاجدار نہیں او بھی گواہی دے سنگ دے نہیں ایتھے صحابہ بھی موجود نہیں یا اللہ کسے کو نہ گواہی نہیں دیتی یا اللہ گواہی آپ دے دیتی انہاں کو نہ گواہی نہیں دوائی اللہ فرمایا میں دسنا اے چنواں ابو بکر خود سچائے جدو سچے دے کر دی وری آگئی منو رب نو خود گواہی دینی جدو سچے دے کر دی واری آگئی تے اللہ نے خود گواہی دے دیتی اتھے نبی تے بہتان لگا تے گواہی چھوٹے جے بچے کو جڑا بول ہی نہیں سکدا اللہ نے ادھے کو گواہی دوا دیتی نبی دی ماں تے لوکاں نے تان کرنا شروع کیتا تے نبی ماں دی گود بچے تے بول کے ماں دی گواہی دے دیتی
جو سچے دے گھر دی واری آئی فرمایا ایتھے نبی بھی ہے ایتھے صحابہ بھی نے سارے موجود نے لیکن ہن سچے دے گھر دی واری ہے نا رب خود گواہی دے دے گا رب خود گواہی دے گا گرامی قدر حضرات میں جملہ دے کے اپنے عنوان نو بڑھاواں ابو بکر صدیق میرے نبی نے بڑا پیار کیتا صداقت دے تاجدار عشق دی نگری دے تاجدار بڑی مہربانی کوئی گل نہیں میں نہیں وجنے خوش ہو کے بولو سبحان اللہ اپنی اپنی محبت ہے نا جی ایک باری ہاتھ چوک کے اچھا بولو سبحان اللہ تسی سارے نہیں پہ ہاتھ چوک دے سارے ہاتھ چوک کے بولو سبحان اللہ نہ میں چپ کر کے ممبر تے بیٹھنا تے نہ میں بیٹھنا دینا اچھا اچھا بولو سبحان اللہ منو علی بھائی کہہ رہے سن کے 2 گھنٹے دا بیان کرنا ہے تو سبحان اللہ تواڈی 5 منٹاں والی بھی نہیں اچھا بولو سبحان اللہ اللہ نے فرمایا والذین معاہ فرمایا او جڑے لوگ نال نہیں آؤ نال تے میں ایک جملہ دے دیواں اللہ نے فرمایا او جڑے نبی دے نال نہیں او جڑے نبی دے نال نہیں ابو بکر صدیق دے جات ابو بکر صدیق بچپن وچ بھی نبی دے نال نے جوانی وچ بھی نبی دے نال نے بڑھاپے وچ بھی نبی دے نال نے کار وچ بھی نبی دے نال نہیں گلی وچ بھی نبی دے نال نہیں بازار وچ بھی نبی دے نال نے محلے وچ بھی نبی دے نال نے ہجرت وچ بھی نبی دے نال نے غار وچ بھی نبی دے نال نے عجم مزار وچ بھی نبی دے نال نے آسان کر کے آکھاں انج تے میرے نبی دا سایہ کوئی نہیں لیکن جڑا میرے نبی دا سایہ بن کے میرے نبی دے نال نال ریا او دا نام ابو بکر صدیق ابو بکر صدیق کون ہے بچپن وچ بھی نبی دے نال جوانی وچ بھی نبی دے نال گھر وچ بھی نبی دے بولو حضرہ تے گلی وچ بھی نبی دے تے بازار وچ بھی نبی دے ہجرت وچ بھی نبی دے غار وچ بھی نبی دے اج مزار وچ بھی نبی دے انج تے میرے نبی دا سایہ کوئی نہیں لیکن جڑا سایہ بن کے نال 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 روے انہوں ابو بکر صدیق آخدے انہوں ابو بکر صدیق آخدے نہیں گرامی قدر حضرات توجہ رکھے آجے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اجے کلمہ نہیں پڑھیا قافلہ لے کے ملک شام دا سفر شروع کیتا ٹردے جا رہے تے رات پہ گئی تے بارش تے آندھی وقت ہو گیا دیکھیا کہ موسم خراب ہے تے سفر بڑا لمبا ہے تے رات بھی پہ گئی ہے تے کھڑی ہے کی بول کے آخر دن بیٹھو کوئی قریب رہن دو جگہ نہیں علامہ ویکھے تے جا کے عرض کیتی حضور او نہ قریب ایک گرجا ہے پادری دا اگر انہوں جا کے پوچھ لیے رات اتھے گزار لئیے ابو بکر صدیق فرماندے نے آؤ ٹوڑے پادری دے گرجے دے قریب آئے نا تے آکے دروازہ کھٹکھٹایا تے پادری دا چیلا باہر آیا تے باہر آکے آخدہ دسو کیڑے کام آئے ہو آپ بول کے آخدے نے اسی رات گزار رہی ہیں سنو رات گزارن دی اجازت دے دے وہ پادری دا چیلا بول کے آخدہ نانا چلے جاؤ پادری کے سنو رات گزارن نہیں دیندہ ابو بکر صدیق آخدے نے دس کیوں نہیں گزارن دیندہ رات پادری دا چیلا بول کے آخدہ ایک دن اسی طرح مسافر آیا رات گزارن باستے پادری اپنی عبادت کر رہا تھی انہیں انجری ساڑھے اس گرجے دی بے حرمت کی تھی کہ پادری دی عبادت دے وچ خدل پہ گیا او دن گیا تھی آج دا دن آیا پادری کدے کسی در رات گزارن نہیں دیتی تے رات تو انہوں میں نہیں گزارن دینی تو سی چلے جاؤ ابو بکر صدیق آخر دینے میں تو چلے ہوں تے جا کے اپنے پادری نے میرا پیغام دیں سارے اون والے ایک جیسے نہیں ہوں دے سارے ایک جیسے نہیں ہوں دے پادری دے چیلا جدو اندر آیا تو پادری پوچھتا ہے 10 بار کون ہے انہوں نے دسیا کہ انج رات گزارن آیا تو جاندیا کہہ کے گیا سارے رات گزارن والے ایک جیسے نہیں ہوں دے پادری کے اندر جا کے انہوں پوچھ گیا کتھوں آیا ہے پوچھ گیا کتھوں آیا ہے پادری دا چیلا دوڑیا گیا تو جا کے آخدہ دسو جی تسی کتھوں آئے ہو ابو بکر صدیق آخدے نے میں مکے چوں آیا ماں
دوڑتا دوڑتا اپنے پادری کول گیا تے جا کے آخدا کہندا جی میں مکے چوں آیا کہندا جا دوڑ جا کے انہوں پوچھ کے او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان او دا چیلے نے آ کے پوچھیا تے آپ فرماندے نے ہاں او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے انہیں آ کے دسیا پادری کہندا جا پوچھ کے تیرا نام کی ہے تیرا نام کی ہے پادری نے آ کے چیلے نے انی عدد کی تھی نا کہ آپ فرماندے نے ماں نے نام عبداللہ رکھے آئے تے لوگ ابو بکر آخ دینے لوگ ابو بکر آخ دینے پادری نے جدو اتنی گال سنی نا تے پادری کہندا نو کہا جلدی آ جا رات گزار لائے جلدی آ رات گزار لائے ابو بکر صدیق ٹورے ٹورے پادری دے قریب آ گئے ٹورے ٹورے پادری دے گرجے دے بیچی آ گئے آ کے پادری دے قریب آ گئے پادری بول کے آخدہ دسو کی تھوئے آئے ابو بکر فرماندے نے مکے چوئے آیا پادری کہندہ جڑا دو پہاڑاں دے درمیان کہندہ ہاں اسا مکے چوئے آیا آپ فرماندے نے جڑا دو پہاڑاں دے درمیان پادری بول کے آخدائے دس تیرا نام کی ہے ابو بکر صدیق آخدے نہیں ماں نے نام عبداللہ رکھے آئے لوگ ابو بکر آخدے نہیں پادری نغاب فرماندے نہیں پادری میں رات گزرنا آیا میرے کو لو انہیں سوال کیوں پیا کرنا آئی پادری کہندہ لاجوالا میرے آخری دو سوال نہیں اونا دا جواب دے دو رات گزار لے آجائی پادری نے اپنے فرمایا پوچھ جو پوچھنا آئی پادری نے کہا پرانا جا صندوق کھولے آئی او دے بچے کا پرانی جی کتاب نکالی ہاتھ بن کے کہندہ لاجوالا اپنے پیڑ تو کپڑا ہٹایا دے آپ نے اپنے پیڑ تو کپڑا ہٹایا اور پادری نے کتاب کھولی کدے کتاب والوے خدائے کدے ابو بکر والوے خدائے کدے کتاب والوے خدائے کدے ابو بکر والوے خدائے ابو بکر فرماندے نے جو سوال کرنے جندی کر لے دسا میں نو کی پوچھنائی پادری نے آپ دے پیڑ دے نشان بکھیا تے بکھیا خدائے تو تے آئیے ابو بکر کہندے نے دس میں کھونا پادری کہندہ آخری سوال ہے اس بعد کوئی سوال نہیں کرانگا میرے آخری سوال دا جواب دئی ابو بکر فرماندے نے پوچھ جو پوچھنائی کہندہ سچی دسی تیرا یار کوئی محمد بھی ہے بول کے آقا سچی دس تیرا یار کوئی محمد بھی ہے تیرا یار کوئی محمد بھی ہے جے تو سی آکھو اس اڈیک دا ترجمہ سلطان باہو دے کو نہ کرا کے دئیے پہلے تھوڑی جی میں گالو ہور کلوز کر دینا جرا جلدی سمجھ آجے پھر چلنے ہیں پیرے باہو دے دربار تے چکر لگان ابو بکر صدیق نے نا الٹا سوال کیتا آپ فرماندے نے دس تینوں میرے یار دا ناخن نے دسے آئے تو تسی سبحان اللہ کار جا کے بولے آجے ہاتھ چوک کے بولو سبحان اللہ ابو بکر صدیق آخدے نے دس تینوں میرا نا تے میرے یار دا نا کنے دسے آئے وہ کہندے ابو بکر تو پوچھنے تینوں میرا نا کنے دسے آئے پادری بولے کہ آخدے ابو بکر میرا نام پوچھنا ہے تو میرے کلو سوال کرنا تیرے یار دا نام کنے دسے آئے پادری کہندہ آئے اللہ نے پہلیاں جنیاں بھی آسمانی کتابہ نازل کی دیاں جتے جتے رب دے یار محمد دا نام ہے نال نال تیرا بھی نام لکھیا اللہ نے قرآن جو فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذین یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اے او نبی ہے جتا ذکر توریت وچ بھی تے انجیل وچ بھی
سناواں گل کیویں پہلے ذکر جاری ہے کیویں پہلے ذکر جاری ہے حضرت نوح علیہ السلام اللہ نے حکم دیتا کشتی بناؤ کشتی بنانے شروع کی تھی میں اپنے والد گرامی استاد العلماء درویش اہل سنت مفتی محمد گلزار احمد نقشبندی صاحب محتمم جامعہ گلزار مدینہ للبنین والبنات آپ دیکھو لو جدو پڑھ رہا سا نا تے ایک گالہ جدو آئی نا آپ فرماتے ہیں کہ حضرت نوح علیہ السلام نے نا ایک بڑا بڑا درخت ہے اس درخت نو کٹائی واسطے بنان واسطے ایک بہت بڑا طاقتور انسان انہوں آکھیا تو اے دے پھٹے بنا کے چیر کے تو میں نو دے دے تیرا ساڑھا وعدہ سی تینوں رجا کے روٹی کھماؤں گے ابا جی فرمان دے اندر پتر وہ کلا بندہ 100 روٹیاں ایک ٹائم دیاں کھاندہ ہوں آپ نے فرمایا تیری ساڑھی گال نے 100 روٹیاں تینوں رجا کے روٹی کھماؤں گے تینوں رجا دے مانگے انہیں پھٹے چیرے المختصر لے کے آیا اختصار نال کشتی بنائی روٹی کھاندہ ویلا آیا نا آپ نے ایک روٹی بنا کے دے کے رکھ دی تھی کہندہ تسی میرے نا مذاہبے کر دے ہو تو انہوں نہیں پتا میں 100 روٹیاں کھانا آپ نے فرمایا بھئی جنیاں تیری ساڑھی گال نے روٹی رجا کے کھوان دی ایک گل نہیں ہوئی کہ 100 کھوانی آنے گادر جا کے کھوان دی آپ نے فرمایا پڑھ بسم اللہ انہیں بسم اللہ پڑھ کے جدھر روٹی پہلی کھا دی تو اکو دے وچی بوکو ہوئے تو سے بھی بسم اللہ پڑھ کے کھایا کرو رب رحمتہ نزول فرماندہ ہے انہیں جدو پھٹے چیر لینا نوح علیہ السلام کشتی بنا دینے کشتی بنا کے کار جان دینے اگلے دن آن دینے انہیں پھٹیاں نو سیونک لگ جاندی کیڑا لگ جاندہ پھٹے ختم کشتی ختم اگلے دن پھر نہ میں سیرے محنت پھر کر دینے عرض کی تھی یا اللہ میں ہوں کی کراں اے بار بار پھٹے بنانے کشتی بنانے اور سیونک لگ جاندی کیڑا لگ جاندہ پھٹے ختم اللہ نے فٹ جبریل نو پیغام دے کے بھیجی اللہ فرمایا میرے نبی آئے نہ پھٹیاں دے ایک پاس لکھیں ابو بکر صدیق ایک تے لکھیں عمر فاروق ایک تے لکھیں عثمان غنی ایک تے لکھیں مولا علی اے 4 یاراں دے نام لکھ دیں گرامی قدر حضرات بجو رکھے آدیں آپ نے 4 یاراں دے نام لکھے انہیں اگلے دن آئے پھٹیاں نو سیوگ نہیں لگی کیڑے نہیں لگے میں بھی تینوں یہی پیغام دینا چاہنا ہوا جب پھٹیاں دے 4 یاراں دے نام لکھے جان انہوں کیڑے نہیں کھاندے تمہیں دل دی تختی تھے انہاں 4 دے نام نقش کر کے جاوی قبر دے کیڑے تینوں بھی نہیں تھکے تو نہیں نا بھائی بولو پھر سبحان اللہ اجے میں شروع ہویا کئیاں تے ملک صاحب رنگ اٹھ گئے جے لگتا کاری صاحب فجر پڑھا کے جان گئے نہیں میں اپنی مسجد پڑھانی نہیں میں جلدی جان چھڑ دیں گا جدو تو ہی تھک جو گے نا من اشارہ کر دیا جے نہیں تو میرا جو پٹا چڑھ گیا اچھا اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ گرامی قدر حضرات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے 10 تینوں میرا تو میرے یار دا کیمیں نام دا پتا چلے ابو بکر صدیق آخ دینے 10 قیمیں پتا چلے پادری کہندہ ہے میں اپنی کتاباں سے پڑھیا تے آویخ تیریاں تے ایک نشانیاں کتاب سے لکھی آنے ایک نشانیاں کتاب سے لکھی آنے تیرا سارا رنگ روپ ساری نشانیاں لکھانے کہ انج یاد آوے گا ابو بکر صدیق آجڑی کلی پائی آجڑا میں گرجہ بنایا نا عبادت واسطے نہیں یہ تے یار دیاں راواں وچر کلی پا کے بیٹھا ہوا اے تے یار دی راواں تکن دا ایک بہانہ بنایا ہے میں تے یار دی اڈیک دے وچ بیٹھا یار دی اڈیک دے وچ بیٹھا ہن چلیے سلطان باہو دے مدار دے ہاتھ چوکے سینہ دا ٹڑ لا کے بولو سبحان اللہ میں تو انہوں بار بار کہنا کہ میں اپنے باسی والے دے وچ اس نیت تقریر کرنا وا کہ میرے اپنے گھر دینے تے انج دی سبحان اللہ بولن گے میریاں پچھلیاں تھکاوٹاں اتر جان گیاں تے تواڈے تو گل لکی چھپی نہیں روزانہ الحمدللہ 2-3 پہلا بیان ظہیر بھائی دی رہائش گاہ سنیا تے دوجا ہن تواڈے سامنے پیا کرنا کل بھی 2 سلسلہ پرسوں 3 روزانہ اس طرح دا شیڈول ہے صبح پھر میں 2 دن گجراں والے رات نو گجرات جانا ہے تے میری اس طرح دی مصروفیات ہے تسی سبحان اللہ بولے جاؤ تو میں تانوں مدینہ طیبہ لے کے جاواں اور پادری دی بولی دے وجہ سلطان باہو ترجمہ کر دیا فرما دینے راتی رتی اے نانی
حیرانی عارف دی گلے عارف جانے تکی جانے نفسانی کر عبادت کو جہاں سلتھی وی تیری ضائع گئی ہے جوانی میں قربان اونا تھی باہو او جنہ ملیا نبی سہارا ہو چلو میں نا اگے جا کے سنوانا جی ہم دے تو ہون سنا دے لیکن میں اگے دا رکھے خوش ہو کے بولو سبحان اللہ گرامی قدر حضراتم توجہ رکھے آجے پادری اتنی گل کیتی نا آخدہ جی تواڈا نام پہلے تو جاری ہے تواڈا نام پہلے تو ہی سنے ہوئے آئی ابو بکر صدیق آخدہ نے اچھا پادری کہندہ ابو بکر صدیق تینوں پتہ وے کتنی عمر ہوگی کتابہ دے اندر لکھیا او دی اتنی زیادہ عمر ہوگی کہ او دیاں جڑیاں باواں اے پر وٹے نے نا لمک کے او دیاں آنکھاں دے ہوتے ہیں ابو بکر صدیق جو آئے سن تے انہیں انجے پکڑ کے نا اپنے پر وٹے پیچھے کر کے پھر ابو بکر صدیق نے ویکھیا سی کہ یار دیاں راواں جو کلی جو پا کے بیٹھا سی کہندہ آ دیکھ ساڑی کتاب چلے لکھیا ہے کہ ابو بکر صدیق ایتھو یا تے نبی گزرے گا آخری تو یا دا یار ابو بکر صدیق گزرے گا ہن تسی آگیا تو میرا ایک پیغام جا کے نبی نو دے ابو بکر صدیق آخدے نے دس کی پیغامی پادری بول کے آخدہ ابو بکر جا کے نبی نو میرا پیغام دینا عرض کرے آجے کملی والے آئے تو آٹا ایک عاشق دے غلام کملی والے تو سا پتہ نہیں کہ تو اللہ نے نبوت کرنا پتہ نہیں میں ہو وقت نہ ہوا پتہ نہیں میری زندگی اتنی ہے کہ نہیں ہے تو آٹا کلمہ میں پہلے بڑھ چلا ہوا اور کھج نہیں مگدہ ایک کوئی عرض کرنا کملی والے جدو کل قیامت دا دن ہوئے گا جتے اپنے عاشقاں دی گندی کرے گا سونیا بیچا میرا بھی نام لکھ لیا سونیا بیچا میرا بھی نام لکھ لیا جے ابو بکر صدیق ہوں بے چینے لگی کیڑا ویلا ہوئے تے میں جامعہ سرکار دے کول ابو بکر صدیق صبح دا ویلا ہویا تے ٹورے ٹورے سرکار دی بارگاہ والے ہارے راستے چھنا پہلا بندہ ملے ابو جاہل بول کے آخدہ ابو بکر ایک سوال کرنا جواب دے آپ نے فرمایا پوچھ کی جواب ہے کی سوال ہے ابو جاہل بول کے آخدہ جی میرا سوال ہے وے کوئی آکھے کہ انسان مر کے مٹی ہو کے دوبارہ پھر زندہ ہو جاوے گا 10 رب کوئی کہے ایک کے 313 بتنے تینوں نہیں پتا کوئی آکھے ایک رب ہے کوئی آکھ دائے کہ ایک زندہ ہو کے انسان مر گیا دوبارہ پھر زندہ کیتا جاوے گا نظام چلان والا ایک خدا ہے 10 انج ہو سکتا ہے ابو بکر صدیق آخ دینے اے 10 کیا کہنے میں ابو جہل بولو کیا آخر تیرے یار محمد صلی اللہ علیہ وسلم نے آکھے آئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ 2 منٹ چپ کر کے نا چند کڑیاں چپ کر کے تے سوچ کے آخ دینے جے میرے یار نے آکھیا تے پھر ٹھیک ہی آکھیا جے میرے یار نے آکھیا تے ٹھیک ہی آکھیا لو بھی توجہ رکھو ابو بکر صدیق ان سرکار دا پوچھیا دے ٹوڑ دے جا رہے سرکار دے خبر ملی کہ سرکار کوہ بکبیس پہاڑ دیتے صفا مروہ تو جدو بندہ صحیح کر کے باہر نکل دینا بالکل سامنے پہاڑ ہے جدے ہوتے کھلو کے میرے نبی نے انگلی دا اشارہ کر کے چند 2 ٹکڑے کیتے سرکار اتھے جلوہ فرمانے ابو بکر صدیق ٹوڑے ٹوڑے نبی پاک دی بارگاہ دے بچے آگے آخر جگی دی کملی والے آن دسو میں جو سنے آئے کہ
سچ سنیا تساں ایویں فرمایا میرے نبی نے فرمایا ابو بکر جو سنیا سچ سنیا ہاں میں اللہ نے نبوت کیتا ہاتھ بن کے عرض کی کملی والے آؤ نبی کوئی نہ کوئی موجودہ بخاندے نہیں تسی بھی کوئی موجودہ بخاندے ہو لوگ توجہ رکھے آؤ دے میرے نبی نے فرمایا ابو بکر پوتے موجودے کی کرنے نے اے تھوڑا او ملک شام دے پادری دی گل تو سنانی ہے کہ میں سنا ملک شام دے پادری دی گل تو سناوے گا کہ یا میں سناواں گا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قدمہ میں چاہ کے سنیا کلمہ بڑا اللہ پہ سنیا تیرے عقیدے نو سلام ہوئے تیرا عقیدہ بھی ہوئے جو صداقت دے تاج دار دا عقیدہ ہے اسی بھی کہنے ہیں ساڑھا نبی سارا کچھ جاندہ ہے انہاں کوئی بہتے موجدہ نہیں ویکھے کوئی چانا ٹوٹدہ ویکھے کلمہ نہیں پڑھیا درختانوں ٹوٹدہ ویکھے کلمہ نہیں پڑھیا انہاں حضور دا علم غیب ویکھے کلمہ پڑھیا ہے علم غیب ویکھے کلمہ پڑھیا تن والا سنا دیتا کملی والے او پادری کہندا ہے جتو کل قیامت دا دن ہوے گا نا تے سونے اپنی شفاعت کرے آجے تے غلامہ چ نام لکھ کے جنت چ لے جائے آجے ہن بائی نے جڑا شعر کیا سی ایتھے پڑھاں جی آکھو سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ پیرے باغ رحمت اللہ علیہ قلم اٹھائی دیا فرما دے نہیں بے بسم اللہ ایسا میں اللہ دا تیوی کہنا عبارہ نال شفاعت سر ور عالم تے چھوٹ سی عالم سارا حدوں بحد درود نبی تے جیدائد پسارا میں قربان اونا تھی باہو میں قربان اونا تھی باہو او جنہ ملیا نبی سہارا ہو اگو تیان رکھے آجے انی دور ڈبے نہ لوایا بولو سبحان اللہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار دا کلمہ پڑھے آنا غلامی دے بیچ آگے سرکار دے نال او بھی وقت آیا تھے سرکار دے ابو بکر صدیق دو میں یار ٹھورے ٹھورے جا رہے تے لوگوں تبلیغ کرنا واسطے کعبے دے اندر گئے نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم عشق دی نگری دے تاجدار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دو میں یار ٹوٹے جا رہے تبلیغ شروع کی تھی جڑے بلے تبلیغ کرنی شروع کی تھی نا تو کافران نے ماریا گرامی قدر حضرات ابو بکر صدیق نو اتنی مار پئی حضرت ابو بکر صدیق بے ہوش ہو گئے نہیں آج یار دے پیچھے مار کھدی کار والے بھی آگے سارے بول کے آخد نہیں اے کافرو جنہ مارے آئے آج جے ساڑے ابو بکر نو کجی ہو گیا اسی دونوں چھڑنا کوئی نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
عنہ جڑے ویلے ماں بھی قریب ہے گھر دے اندر نہیں ہجے ہوش نہیں آیا ماں بھی بیٹھ کے رو رہی سارے بیٹھ کے رو رہی ابو بکر ہوش نہیں آیا تھوڑی دیر بعد ہوش آیا ابو بکر صدیق تے جڑے لفظ سن شاعر دے کولوں دارے لفظ لے کے آواں تے ابو بکر صدیق آکھدے نہیں جن درد دتا اوہ دے وے دوا جن درد دتا اوہ دے وے دوا میں مریض ہوں تو طبیب ہمیں جن درد دیتا اوہ دے بے دوا میں مریض ہوں تو طبیب ہمیں جد نکلے یار دے قدماں بچے جند نکلے یار دے قدماں بچے جد نکلے یار قریب ہوئے بول کے آقا دینے کار والیو میں پوچھ دیو تیرا کی حال ہے میں دسا میرے یار دا کی حال ہے میرے یار دا کی حال ہے میرے یار دا کی حال ہے گرامی قدر حضرات توجہ رکھے حالے ابو بکر صدیق دے ہوتے یار دا رنگ چڑھ کے بس آخری گل سنے اس موضوع دی تے پھر حضرت سخی سلطان بہت دربار دا چکر لان جاؤں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تیاری رکھنی ہے جدوں مرضی میں کہہ دماں ہجرت کر دینی مرشد دا پیغام میں لے آوے یار دا پیغام میں لے آوے آج بندہ اڈیکاں جتانگا جراندہ جدوں وی پیغام میں لے اس سے ویلے جانا ہے جتھے نبیوں دا امام دا پیغام ہوئے ابو بکر صدیق آسان کر کے آکھاں ہر وقت دروازے دے کول کھڑے رہندے نے اے میرا ماغی آوے تے دروازہ کھٹکھٹانا نہ پوے ہاتھ لگے میں نے پتہ چل جائے یار آگیا اشار آگے آئے حضرت ابو بکر صدیق کمری والے دیاں راما ڈیک دے نہیں کمری والے دیاں راما ویخ دے نہیں